السلام علیکم۔ وارث شاہ لکائیے خلق کولوں، بھاویں اپنا ای گڑ کھائیے جی۔ بابے وارث شاہ نے ایڈا سیانا سنیہا دتا، اینی دیر پہلاں دتا بئی دکھاوا جیہڑا نا، اوہ رزق دا نہیں ہونا چاہیدا۔ وی اگلے بندے کوئی شے وی کھاندے سی تھالی چ تے اوہ وی لکو کے۔ دکھاوا عقل دا ہونا چاہیدا، دکھاوا دانائی دا ہونا چاہیدا، حکمت دا ہونا چاہیدا۔ جیہڑا رزق آ نا، ایہہ تاں لکون والی شے آ۔ وارث شاہ لکائیے خلق کولوں، بھاویں اپنا ای گڑ کھائیے جی۔ ساڈا تاں فیر کم ایداں دا، اسیں تاں فیر دکھانا، سانوں پیسے وی آندے آ۔ تے ساڈی ڈیوٹی ایداں دی لگی آ نا، وی جیہڑا کجھ کرنا اوہ اسیں دکھانا ہوندا۔ اج اسیں گڑ کڈھ رہے ہاں تے اسیں تہانوں ایہہ کیمرا چلایا تاں وی اسیں کل والی جیہڑی اسیں بنائی آ نا راب، وی اوہ تہانوں دکھا دئیے وی کتھے پہنچ گئی۔ آہ گڑ دیاں رہ گئیاں چار کو پیسیاں، ایہہ کڈھ کے نا تے فیر تہانوں دسدے ہاں وی اوہ راب کتھے پہنچ گئی۔ ساڈے ہن ایتھے کم ہو گیا پٹھا۔ جیہڑی گل بابے وارث شاہ نے کہی سی، اوہ تاں منی نہیں، کم پٹھا ہو گیا۔ دکھاوا لگ گئے اسیں رزق دا کرن تے لکون عقل نوں لگ گئے۔ وی جیہدے کول کوئی گل آ نا، اوہ کتے وچارا بیٹھیا لکیا، تے جیہڑے میرے ورگے آ، اوہ رزق دا دکھاوا کری جا رہے آ۔ ایہہ دکھاوے توں جیہڑے توں روکیا سی، اوہ اسیں کہیا سی کرنا ای کرنا، اوہ اسیں دکھانا ای دکھانا۔ ایتھوں آ کے مار کھادی۔ ایہہ ہونا نہیں چاہیدا۔ لے بس اسیں آہ روڑیاں لا لئیاں، روڑیاں لا کے تے بس فیر میں تہانوں دکھانا راب دی گل۔ وی بچ بچا کے، بچ بچا کے۔ اودن چاچے بوٹے دے آہ انگل تے گڑ لگا تے گڑ نے لوہ تا پھڑ کے، انگل ای لوہ تی۔ گرم گرم، ایہہ شوگر سمجھدے ایہہ چیز دا۔ نہ نہ، بچیاں نوں بچا کے۔ اک منٹ ماما کھلوئیں، کی لگا کر۔ کھلوئیں اک منٹ۔ منٹ کو کھلوئیں، سانوں کوئی دس پچھ تاں لے یار۔ او یار، توں فیر کر لو جو کرنا اے۔ او کرنا کی اے، اسیں ایتھے کوئی بھنگڑے پانے آ بئی پچھنا؟ فیر کر لاں گے، توں مینوں چھڈ کھاں۔ او یار، توں دنیا نوں دس دے بئی کی گل راب دی۔ ٹھیک آ، کھنڈ بن گئی۔ پائی سی۔ ہاں جی۔ کھنڈ بن گئی، ٹھہر جا۔ او وچ دکھا بھائی۔ آہ دیکھو جی، کھنڈ بن گئی آ، ایہہ معمولی شیرا رہ گیا، ایہہ وی اج ختم ہو جانا ایہدا۔ اچھا۔ ہاں۔ شیرا بڑا چو گیا جی ڈرم دے وچ۔ ایہہ ہن دوبارہ پانی لگوگا۔ تھوڑا جیہا دیکھ لیندے آں نا لا کے۔ 24 گھنٹے جی ہو گئے ایہنوں۔ تہاڈے سامنے کل پائی سی راب، تے 24 گھنٹے کہندے وی ہور رکھنا۔ اجے وچ کتے کتے گارا جیہا ہے، سیرا وچ ہے، اوہ وی نچڑ جوگا تے کم ٹھیک ہو۔ ایہنوں ہلانا پینا اک واری۔ اج ای کیمرہ مین ساڈے کول عامر صاحب آ جی، عثمان صاحب ہے نہیں، تے ایہنوں منٹ بعد دسنا پیندا وی گانہہ آ جا، کتے کوئی کر لا کے دیکھ لے۔ انصر، اوہ جگ چ پانی پیا، پھڑا۔ پانی دیو جی ہور۔ کھنڈ دا رنگ آ گیا۔ ہیں؟ آہ دیکھ نا، اتے اتے تاں دیکھ آ۔ آئے گا، آئے گا۔ آہ دیکھ آ، اتے اتے بنی پئی نا، برفیاں ورگی۔ ایہنوں، آہ ڈنڈے نوں، ایس نوں چک کے ہلاؤ تھوڑا جیہا۔ نہیں، میں کہہ رہیا سی کسے سوٹے سوٹے نال ایہنوں ہلا دئیے، رمبے رُمبے۔ نہیں، ایہہ اوہدے کپڑے نال ہلاؤ نا، کپڑا ای ہلا دیو ایس طرح۔ ایہہ تاں پاسیاں توں نکلی جاندا پانی، عاشق جی۔ پاسیاں توں نہیں نکلدا ایہہ یار، کھنڈ دے وچ نوں جاؤگا، توں ٹینشن نہ لے۔ لے، اوہ وی ہلا داں؟ اوہ وی ہلا دے۔ واہ۔ ہاں بوٹے۔ کیا بات آ، کھنڈ تاں کھنڈ آ بئی۔ اچھا، توں کہندا سیگا وی کھنڈ نہیں بننی، آہ بنی پئی اے۔ دیہاڑی 24 گھنٹے کہندا ہور رکھنی اے۔ اچھا۔ ڈاکٹر صاحب نے کہیا۔ اچھا۔ 24 گھنٹیاں بعد کہندا کھولاں گے۔ بس سویرے ایہنوں، سویرے کڈھ کے استعمال کرو، ایہنوں سکاؤ دھپے، اللہ اللہ خیر صلا، بس ٹھیک اے۔ اچھا۔ آہ نچڑ جوے پانی، فیر کڈھ لاں گے۔ ایہنوں سکا کے۔ ماڑی جیہی رمبی تاں وچ مار دئیے یار۔ مار دے۔ رمبی پھڑیں۔ آ جا کر، تسیں رہن دیو، میں پھڑ۔ سکا کے استعمال کرو۔ اللہ۔ آہ دکھا دے۔ آ جی، آہ دکھایو جی۔ آہ جی کاریگر ساڈے نا جی۔ آہ ویکھو، ایہہ مشین دا کم لے رہیا جی ایہدے کولوں۔ ہاں، ڈکی کولوں۔ نہیں جی، کھنڈ بنا تی جی، گل کھڑی رہ گئی۔ ہاں، گل کھڑی رہ گئی۔ کھڑی نہیں رہ گئی، گل تاں ٹنگی رہی، اتانہہ چلی گئی گل۔ اتانہہ چلی گئی گل۔ ہن جدوں آہ پانی ایہدا خشک ہونا، ایہنے بالکل صاف ہو جانا۔ ہاں۔ اچھا، اوہنوں وی مار دے رمبی۔ کیا بات ہے۔ واہ بھئی واہ۔ واہ جی واہ۔ بہت سوہنا۔ نہیں، کھنڈ دیاں ڈلیاں بنیاں سیاں جی۔ ہاں۔ پوری۔ نہیں جی، کھنڈ پوری آ۔ ہاں۔ منہ مہاڑ بن گیا کھنڈ دا، رنگ روپ بن گیا۔ رب نے چاہیا سویرے اسیں فیر کڈھ کے سکا داں گے۔ پاسے ہوئیں ماما۔ سویرے نا اسیں، آہ پانی نچڑ گیا، سک گئی، تے ایتھے کھلار کے تہانوں دکھا داں گے کھنڈ بنی پئی اے۔ بوٹے نوں کہاں گے وی آہ تصویراں کھچ لے ایہدیاں۔ ہاں۔ آہ کھنڈ بنی پئی۔ بنی پئی، بنی پئی۔ او ٹوکری کدھر گئی اے شیرو اوئے؟ تسیں کرو جی اپنا کم۔ تے اسیں ایڈا کو ٹوٹا ایتھے بنا لیا جی۔ اونج تاں اسیں اج گڑ کڈھدے سی تے کوئی ہور ایڈا کو ٹوٹا اسیں نال لا کے فلم پوری کر کے تہاڈے تک پہنچا داں گے، اجو پہنچا داں گے۔ جیوندے رہو، جیوندے وسدے رہو جی۔ آہ ساڈی دوئی پت وی لاگے لگ گئی اے، اسیں فیر اوہ پکا لئیے، فیر کردے آں تہاڈے نال گل کتے گانہہ جا۔ دب لا بٹن ہن۔ السلام علیکم۔ سیانے کہندے بئی اپنے وید نوں گھولم گھالا، ساڈے وید نوں پھوکم پھاکا۔ بئی آپدا وید بئی اوہ بڑی رگڑ کے دوائی دارو دی سیسیاں بھریاں گھولم گھالا، تے ساڈے وید نوں وی سکیاں پھوکاں ای آ۔ آپدے کم نوں ہر کوئی چنگا کہندا۔ جیویں دنیا بدلی اے، دور جدید آیا، دنیا کتھے دی کتھے پہنچ گئی۔ اسیں تہانوں دکھاندے آں بئی بندہ کی شے، بندہ کی کر سکدا، جیہڑا ہن اکھاں توں اوہلے ہو گیا۔ ہن مشیناں آ گئیاں اکھاں دے سامنے، کمپیوٹر آ گیا، سائنس آ گئی، بندے دا ہنر اوہلے ہوئی جاندا۔ پر اسیں کتے نہ کتے لبھ کے تہانوں دکھاندے آں بئی بندے دا مڈھ کی سی، بندے دی اصل کی سی۔ ہن اسیں ایتھوں پکی سڑک توں ٹپے جاندے سی تے بابا جی بیٹھے آ، آپدے ہتھ دا کم کر رہے، ایڈا سوہنا کم کر رہے۔ بئی آہ ہن پھٹی وی تسیں دیکھ رہے آ، ایہہ ویکھن چ کلی پھٹی آ تے بابا ایہدا دانت بنا رہیا ساگ کترن والا۔ تے دانت وی کہندے بئی ایہہ فرمائشی ایتھوں آ کے دنیا بناندی آ، جنہاں نے دھیاں نوں داج چ دینا نا، اوہ دانت بنا رہیا۔ میں بابے دا ہور وی تہانوں اک واری کم دکھا لواں، فیر میں بابے نال گل کردا۔ آہ تسیں مگر دیکھ رہے آ توے، ہن آہ توے دے اتے کم ہویا دکھا، ڈیزائن پایا اے بابے نے۔ ایداں دا ای روٹی چ پے جانا جدوں اتے پانی، ایہی ڈیزائن۔ تے آہ ستھرے تے توے ایڈے بھارے آ، لے ایداں دا توا کتوں شہروں مینوں لے کے دکھا، ایڈا بھارا توا ساری عمر نہیں جاندا، ایڈا موٹا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسیں سکولوں آ گئے؟ چھٹی ہو گئی؟ ہاں جی۔ اچھا، فیر گھر جاؤ، اک واری روٹی روٹی کھا لو جا کے، ہیں؟ روٹی پانی کھا لو میرا پت، تسیں پڑھ کے آئے آ۔ جاؤ، شاباش۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام جی۔ بابا جی، کی حال چال آ؟ ٹھیک ٹھاک۔ بابا جی، ناں کی اے تہاڈا؟ سیف ال۔ سیف ال؟ بڑا سوہنا نام۔ بابا، کنا کو ٹائم ہو گیا تینوں کم کردے نوں؟ بڑی عرصہ ہو گیا، ہن 80 سال ہلے دساں گیا۔ اچھا۔ تے کنی کو عمر چ کم سکھ لیا؟ چھوٹا ای آ جے پھڑ لیا تھوڑا تاں۔ ہائے۔ اس توں کوئی چنگیڑلا ہوساں گے، کم کرن لگا۔ اچھا۔ تے کیہدے کول سکھیا، کیہدے کول؟ اللہ مالک کول۔ اوہو۔ میں جس جاندا، ایہہ شوق لگی نا، میں لوہاراں دکاناں تے وگ جاندا۔ ویکھن واسطے؟ اوہ نہیں، اوہ بنیندیاں نوں ویہندا۔ اوہ ویکھ کے تے جے دماغ دے وچ صحیح لیونا، اوہ شیئر کرنا، مڑ اوہ دوآ کرنا، جیہڑا ویکھ لیونا، سیویاں والا بناونا کہ نیل بناونا، جندرا، سارا پھیر کے بنایا۔ واہ واہ، جیہڑی شے وی بابا کہندا کہو میں بنا دینا۔ تے سکھیا کسے توں نہیں، ویکھدا رہیا لوہاراں کول جا کے، کیسی گل آ؟ اللہ مالک استاد اے میرا۔ واہ واہ واہ، شوق دی گل آ، ذوق دی گل آ۔ جدوں کوئی کرنا ہووے نا۔ ہاں، بڑے دکان بھمیاں، واہ۔ بڑے لوہاراں کول جاندا رہیا، ہاں۔ پر ویکھ کے۔ ویکھ کے۔ ہاں۔ گھوڑی دا نیل بڑا اوکھی شے آ۔ بڑا۔ اوہ وی بنا لینا؟ ہاں۔ تے سیویاں والا جندرا وی بنا لے؟ سیویاں دی ایتھے اڑ جاندی اے، دھوڑاں پاڑ دیسی ہیٹھاں۔ ہائے ہائے ہائے، اوہ جندرا تاں مینوں اک بنا کے دے۔ ہیں؟ جندرا بنا لیساں۔ ٹھیک آ، تینوں میں اج نا سائی کر کے جاؤں گا۔ مینوں بنا کے دینا، بھاویں توں 2 مہینے چ بنا دے۔ بنا دیساں۔ ٹھیک آ۔ تے آہ ہن کی بنا رہیا اس ٹائم؟ ایہہ وی دانت اے۔ اچھا، دانت۔ ایہہ ہور ڈیزائن رکھوں گا۔ اچھا۔ کوئی تیرے رنگے سجن دا دینا۔ اچھا، اچھا۔ تے اگلیاں دا کی ڈیزائن آ؟ ہیں؟ اگلیاں the design کی اے؟ اوہ ڈیزائن ایہناں دا اے۔ ایہدا آہ گول کرنا اے۔ اچھا، ایہہ گول آ۔ ہاں، ایہہ آہ ہن کھود اے۔ ایہہ۔ ہائے ہائے ہائے۔ کمبدے ہتھاں نال بابا لکیراں لا کے، سیدھ کر کے تے اوہ ڈیزائن پا رہیا۔ واہ واہ۔ ایہہ وے۔ ایہہ ایتھوں وڈھ لینا اے۔ اچھا۔ ایتھوں پچھاں مڑ ہٹا لینا۔ ہاں۔ ایہہ بن جانا اے جیویں روپیہ ہوندا اے، گول۔ واہ واہ۔ ایہدے اتے جے پھل سٹنا اے نا۔ ہاں۔ ہاں، تے میں بیٹھ جاویں دا پیا۔ بندیاں دے وی کاریگر اے۔ نہیں بابا، کاریگر اے۔ ہاں۔ کاریگر۔ تیرا اصل ہتھاں دا حسن آ تیرا۔ تے توں وی بابا بڑا سوہنا، توں ایہہ گل نہیں اے۔ تے آہ ایہہ بنوں گا اگے، آہ بنا لیا؟ آہ جیہڑا آہ نہیں بننا۔ ہاں، ہاں۔ ایہہ ہن آہ بنیندا پیا نا ایہہ۔ ہاں، ہاں۔ ہن ایہناں نوں صحیح کرساں۔ ہاں۔ ایہہ مڑ ایتھے چپٹاں لگنیاں نیں ایہنوں۔ اچھا۔ ایندے پاسیاں تے۔ ہاں، ہاں۔ ایتھے ایہہ آ جانا ایتھے۔ اچھا۔ ہاں۔ بند وی ہویا کرو۔ ہاں، اوہ تاں ایں آ جاسی۔ ہاں۔ جدے رکھنا ہویا، ایں رکھ چھڈیا۔ واہ، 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 ایہہ دانت بند وی ہویا کروگا، کھلیا وی کروگا۔ ایسی کاریگری اے، واہ۔ ایہہ لوہا بابا بڑا معلوم ہوندا پکا۔ تیرا پترو، لوہا بھیڑے وی پین سستے۔ ہاں۔ کم چنگا لایا، چنگا نوں پیسے لاؤ۔ کی آہنا اے؟ ہاں، ہاں۔ اینوں دس کوئی آکھے پرانا لوہا تے مڑ گل اے۔ ہاں، ہاں۔ نواں لیاندا اے۔ اگاں مزدوری کر کے، جیسے دی میری تساں محنت ویکھنی، تساں آکھنا محنت دے پیسے نہیں۔ ہاں۔ مڑ ڈیڑھ منگے دینا پے جاندا اے۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں؟ آہ گل سوہنی کیتی۔ جے محنت ویکھیے نا بابے دی، محنت دا مل کوئی نہیں۔ ہاں۔ اوہ کہندا پیٹ پچھے فیر دینا پیندا۔ ڈیڑھ منگے دے چھڈیندا، چلو بچے نکے نکے، چلو روزی بن۔ بابا، ایہہ جیہڑا توا مگر ٹنگیا، ایڈا سوہنا بنایا ہویا، ہاں۔ ایہہ کنے دا بنا کے دیندا؟ ایہہ 3500 دے دیندے۔ 3500۔ تے دانت؟ ایہہ دانت تینوں پیا نا، ایہہ بننے چنگے۔ ہاں۔ ہن تیرے رنگا تاں آ جاوے تے 500 کہ 1000 بوجھے گھتے چا۔ ہاں۔ اوہ تاں علیحدہ گل اے۔ ہاں۔ اوہ تے 3000، 35، 3500 توں گھٹ نہیں دینا۔ واہ۔ کیوں مال چنگا لیندا پیا، پرانا نہیں اے۔ مال وی چنگا، فیر ہتھ نال بنا رہیا۔ تے جے تے اس وانگ ٹکائی کرنی اے، اپنے توے وانگ۔ توے وانگ۔ پھل لاونا جیہڑا ایتھے پھل لگنا نا سلور دا، اتھے کنڈ کڈھ کے بس بس ہو جاسی۔ واہ واہ۔ جیویں آہ پھل کڈھے ہوئے آ نا جی توے دے، ہاں۔ اوہداں ایہناں تے وی اوویں نکل جانے۔ اوویں نکلنے آ دانت دے اتے۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ یار، تینوں دساں گیا۔ ہاں۔ دانت دساں تینوں۔ واہ، نہیں میں لاؤں گا، لاؤں گا۔ اچھا بابا، ایہہ جیہڑا اینا سخت لوہا، ہاں۔ ایہہ وڈھن ٹکن لگیاں بڑا زور لگدا۔ ہاں۔ بابے نے آہ ہتھوڑا تے آہ چھینی نال بنا رہیا۔ چھینی کتھے اے؟ ہاں۔ آہ ہتھوڑے تے چھینی دے نال نا ایداں ٹک ٹک کے بنا رہیا ڈیزائن۔ ہاں۔ تے میں کہیا بھئی جدوں ایڈا سخت لوہا توں لیانا، زور لگدا۔ لگدا۔ ہے نا؟ تے فیر وی توں ایڈا چنگے لوہے دے بنا کے دے رہیا لوکاں نوں۔ چنگے دا۔ نرم لوہا ہووے توں چھیتی کم نبڑ جے۔ میں نا، ایہہ پلیٹاں ولائتی۔ ولائتی۔ ایہہ انج جیویں پانی انج ہوندا اے۔ ہاں۔ انج مارے نا، ہن چھینی ماری اے نا، ہاں۔ اے سوکھا وڈھیا اے۔ جیہڑے آہ لوے نا، اک ہوندیاں پتریاں ایتھے شہر وچ پئیاں ہوندیاں، دوراں کوئی داند لیندے ہن اگے، کراں سہاگیاں نوں۔ ہاں، ہاں۔ اوہ جی لائے میں، اوہ سخت اے۔ اوندا دانت بنائیے تاں نہیں چنگا بندا۔ ہاں۔ سخت اے۔ سخت آ۔ ایہدا چنگا بندا۔ ایندا چنگا بندا۔ ہور بابا، اس ٹائم کی کی شے بنی پئی تیرے کول؟ آہ ایہو ای اے جیہڑی وچ پئی ہوئی اے۔ اجے بیٹھا ای ہونا اے۔ اجے بیٹھا ای ہونا اے، پنجاں ستاں دے نا۔ ہاں۔ آہ دکان بنی تے ہن بیٹھے آں۔ ہن، اچھا۔ اگاں کم ودھا لیساں۔ آ جا۔ ایہہ جیہڑا کہی کہاڑی، ہاں۔ ایہہ ہر شے ہتھ نال بنانا؟ آہ ٹنگیاں نہیں کھڑیاں۔ آہ کہی، آہ کہاڑی تے لایو جی۔ آہ کہاڑی لا دیں بھیجو۔ اچھا۔ کہاڑی کنے دی اے؟ کہاڑی ہن اک گل اے، جیہڑا لگدا بندہ اے، اوندا مل کوئی نہیں، اونجے 1300 دی میں ویچدا پیا۔ اچھا۔ کہاڑی چنگی لوہا نہ مار، جے ہل جاوے تے مڑ گل ہوئی نا۔ واہ، تے دوآ بلے، کہاڑی کیوں، کہاڑا اے تاں۔ ہاں، واہ بھئی واہ۔ ایہہ وی چنگے لوہے دی اے۔ میں آہندا پیا، پت گل تے نکا وکھائی اے۔ کم چنگا کرنا اے، پیسہ گھٹ دی جاوے، اوہ رولا کوئی نہیں، نہ بھین پناونی، نہ دھی پناونی۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ آہ ڈیزائن آ کہ کی؟ ایہہ مہر لینے آں۔ تیرے کول ہیگی مہر؟ ہاں، مہر لینے آں۔ ایں تتی نوں آئے نا، ہاں۔ ایں کر کے رکھیا۔ ایہہ جیویں ایں رکھیا، مارا سٹ، مہر لگ گئی۔ اچھا، مہر توں اپنی بنائی اے؟ ہاں۔ لے، مہر چلدی بابے دی۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ تے کہی کنے دی اے بابا؟ کہی دیندے تاں 12 توں آ، ادھا 2200 توں۔ 2200۔ 2000 دی دے چھڈیندی۔ جیہڑا حساب لگدا نا بھائی، ایہہ چھکی کھڑا اے، اوہنوں میں جاون نہیں دینا۔ ہاں، ہاں۔ 200 گھٹ وی نا، اوہنوں جاون نہیں دینا۔ واہ، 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 کہی بڑی وادھو آ۔ واہ، واہ۔ ایہدے تے مہر نہیں لائی؟ مہر ساریاں اتے نہیں لویندیاں۔ اچھا۔ اچھا بابا، ایہہ اینا سخت کم کر کے اس عمر دے وچ، ہاں۔ چلو جے تینوں ہنر ایہہ آندا سی، پر توں ہور سوکھا کم وی تاں ہن کر سکدا سی۔ سوکھا تاں کر جانا، پر ایہہ چھٹدا نہیں اے۔ چھٹدا نہیں۔ میرا پتر مینوں اوہ جیہڑا نا درزی باہر بیٹھے ہن۔ ہاں۔ اوہ سارے آہندے ہن، پیو کم چھڈ دے، خرچہ لا لے، حقہ لا لے، تمباکو لا لے۔ واہ، واہ۔ میں کہیا مینوں بیمار کرو اوہ۔ ویہلے بیٹھا۔ واہ، آہ اصل گل آ۔ میں دو دن بعد آنا، سنگڑ جیسا۔ آہ تھوڑا جیہا تے ہن دمی پھداں شام تے چاواں نا، ایہہ بانہہ نوں کچھ وی نہیں ہوندا۔ واہ، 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 واہ۔ حرکت چ برکت آ۔ ایہہ مڑ مڈھوں دی جیویں مشقت ہوئی ہوندی اے، اوہ ہوئے۔ ایہہ توں اپنا کم کردا رہیں گا نا، ہاں، تے توں بچیا رہیں گا۔ جے تینوں منجے تے بہا تا نا نوا توا اوہ مینوں باہو آ۔ ہاں، اوہ تینوں مارو۔ اوہ مینوں باہو آ۔ میں نہیں مندا۔ ہاں۔ کئی بزرگ ویکھیا نا، ایتھوں پنڈاں دے وچوں منڈے شہراں چ جاندے آ نا، ترقی کردے آ، کرنی چاہیدی۔ اوہ اپنے ماں پیو نوں شہر چ لے جاندے آ۔ اوہ ماں پیو اوتھے جاندا ای مر جاندا۔ کیوں؟ پنڈاں دا ہلیا ہتھ۔ جیہڑا پنڈ دا ہلیا نا، میرا پتر سمندری رہندا اے۔ ماشاءاللہ۔ مینوں بڑے جتن مار بیٹھا بھئی ہک رات میرے کول آ۔ ہاں۔ میں جانا ساجھرے۔ ہاں جی۔ اس پت کا ددھ وی لے جانا، اگر کی سارا بالاں کا کھانا ای لے جانا، پر رات میں نہیں رہیا۔ نہ اوتھے جانوں، نہ کوئی، مرو اوہ کہیں بیٹھے ہونا۔ اوہدا فائدہ کی؟ میں کہیا پت رات نہیں رہنی، تاں میں دھمی تے دھمی آ کے آ جاساں۔ واہ، واہ، واہ۔ اچھا بابا جی، تسیں بچیاں نوں جو پالیا، پڑھایا، ایسے کم دے وچوں؟ ایسے تے۔ اس کم چوں ہور کی بنایا؟ ہور کی بنانا؟ ایہو کم پیو دادے دا۔ نہیں، میں کہیا بھئی ایہہ کم ساری عمر کیتا تھوڑا۔ جیہڑے میرے پوترے نیں، اوہناں کوئی نہیں کیتا۔ اوہناں نے نہیں کیتا۔ آہو۔ اوہ مینوں پتا۔ ہاں۔ اوہ آپدا آپدا کر رہے، سوہنا کم کر رہے۔ اوہ آپدا کردے۔ میں پچھدا پیا بھئی ایہہ ہتھوڑا چلا کے، ہاں، توں بنایا کی آ؟ یار، کی بنانا، ایہناں بالاں نوں پالدا رہیا۔ ہاں۔ کی آہندا؟ ایہہ وی بڑی کمائی اے۔ بالاں نوں پال پال کے، ہاں، ہن جوان کیتا اے۔ ہاں۔ ہن آپدا صحیح چلدے نیں۔ ہاں، ایہہ ساریاں توں وڈی کمائی اے۔ کنے پت آ ماشاءاللہ؟ پنج۔ ماشاءاللہ، پنج پتراں نوں کھوایا پیایا ایتھوں ای۔ آپدے کنبے نوں پالیا اس ہتھوڑا چلا کے ساری زندگی۔ ہتھوڑا چلا کے۔ تے اوہ ہن ماشاءاللہ منڈے آپدے کم کردے آ، ہاں، سوہنا کم آپے کردے نیں آپے۔ ہاں، تے ایہہ بڑی وڈی کمائی اے جی ایہہ۔ ایہہ کوئی تھوڑی تے نہیں۔ کوئی پڑھایا وی اے منڈا؟ کوئی پنج پنج پڑھے ہون۔ بڑے۔ سارے آپے دھندے لگ گئے۔ چنگا، چنگا۔ ہاں۔ تے ایہہ ہنر ہن گانہہ بابا لبھدا نہیں، ایہہ مردا جاندا ہنر، ایہدا کی کریے؟ یا تاں ہووے نا تیرے ورگے بابیاں the stay لے لئیے بھئی مرن نہ۔ ہاں۔ اوہ ہو نہیں سکدا۔ ایہہ پتا نہیں کیہڑے سن تے موڑ تے آ جانے۔ ہائے۔ ہاں۔ ایہہ ہر شے پئی رہنی۔ ہر شے پئی رہنی۔ میں کہنا بھئی گانہہ ایہہ ہنر نہیں منڈے سکھ رہے۔ اوہ نہیں سکھیا۔ اوہ نیڑے ای نہیں آئے۔ نیڑے نہیں آئے۔ ایہہ مکدا جاندا۔ اوہناں کہیا کم تاں کرنا ای نہیں۔ ہن تسیں ایہہ شیواں بنیاں دیکھیاں نا، جڈی صفائی نال بابے نے بنائیاں ایہہ ہتھ نال، ایہہ مشیناں وی نہیں بنا سکدی۔ اچھا، مشین دی شے تے تیری شے چ فرق کی اے؟ اللہ مالک نوں پتا ہوندا اے۔ ہاں۔ آپاں دے تینوں دسیا بھئی، آپاں نہیں لوہار کول جا سکھیا۔ لوہار کی کردے، جنہاں کول ول سکیندا نا، اوہ گوہا چگیندے ہن، لکڑی چگینی آ۔ اوہناں مڑ ول چرکے سکینے۔ ہاں۔ میں اللہ تے بنھ کے نا، اوہ میں پھردا پھردا کم کیتا۔ واہ، واہ، واہ۔ آہ سیویاں دے اندر بنی پئی تے کڈھیاں تے تن کڈھ دے وے۔ تیرے ہتھاں دی بنی؟ ہاں۔ اوہ تاں منگوا منٹ کو۔ منگوائیندا۔ آ پیجو کھڑا ای۔ اے پیجو۔ پیجو۔ آ را۔ آ سیویاں ہی چا لے ہن بڑولی توں۔ یار جندرا وکھائیں سانوں۔ ہاں، اوہ شاہکار آ اصل بابے دے ہتھاں دا۔ اچھا بابا، میں کہیا بھئی جیہڑیاں شیواں بازار چ، شہراں چوں لبھدیاں، ہاں، اوہناں شیواں تے تیری شیواں چ فرق لبھ جاندا اے۔ اوہ تاں جیہڑا مال اے نا، آپاں کول لبھ جاندا۔ نہیں، نہیں، بھئی تیریاں شیواں بھاریاں۔ ہن آہ لوہے دی بازار چوں شے لبھدی؟ نہیں لبھدی۔ جیہڑی ایہہ بازار پئی اے نا، اوہ پتری پرانی ہونی اے۔ ہاں۔ پتری پرانی ہونی، اوہناں لا کے رنگ چا لاونی، بس دفع کر چھڈنا۔ ایہہ میرا 5 سال پیا رہوے مڑینا، مینوں انج میرے چک اے۔ واہ، واہ، واہ۔ آئے۔ ہاں۔ توں کدی لنگھیا ٹپیا ویکھیں، ہاں۔ ایتھے ٹنگیا کھڑا وی ہوسی مال۔ واہ، واہ۔ ہن ویکھ۔ ہن آہ لمبی جیہی کاہدی اے؟ بابا، میں کہیا آہ لمبی جیہی کاہدی اے؟ ہائے۔ ہاں۔ ایہہ ساری ایہہ ایتھے پھوک دیندا۔ ایہہ تاں کم کردی اے۔ اچھا، تے لوہا تتا کردا؟ ہاں، ایڈوں، ایتھے پکھا اے، ہاں، ہاں۔ اندر پیا۔ ہاں۔ اوہ پٹا چاڑھ کے گیڑنا، ایڈوں لوہا تتا ہو جانا۔ بابے دی محنت دکھا رہے جی تہانوں اسیں۔ ہاں، ایتھے تتا کردا لوہا، تتا کر کے فیر کٹدا اے۔ واہ، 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 واہ۔ لوہا تتا ہوندا، لوہار ٹھنڈا ہوندا۔ ہاں۔ تے لوہار دی چلدی لوہے تے۔ تے ویکھ لو کی کچھ بنائی جاندا بیٹھا۔ تیرے ٹوکے بنے ہوئے کنا کو ٹائم کڈھ جاندے؟ بھاویں لگے جاویں تاں 2 سال لگے جاویں۔ ہاں۔ آ اتوں باجاں ماری ایہنوں۔ کوئی نہیں، کوئی نہیں، دکھا لے۔ ایدھر آؤ جی، موہرے آؤ۔ آ جندرا جی۔ اوئے، ایہہ نہیں، ایہہ رکھیا جندرا۔ ایہہ بنیا اے تیرا نہیں؟ نہیں، ایہہ کان کڈھنی کسے دا۔ ایہو جیہا آپاں گندا کم کدی نہیں کیتا۔ آہ تیرا؟ ہاں۔ آہ دس فیر کیویں؟ ایہہ لوہا کیہڑا لا؟ واہ بئی واہ۔ ایہہ وی اوہ لگا ہویا اے۔ ہاں جی۔ آہ تھوڑا 5 مہینے ہو گئے نیں ایہنوں لایا نوں، آہ کالی ہو جاوے۔ ہاں، واہ بئی واہ۔ جدوں دیاں سیویاں آؤنیاں نا، دوئے لتھیاں نال تے منجی باہر چھڈدی۔ واہ بئی۔ ایتھوں گھمانی اے نا۔ ہاں۔ ایہہ وچ بیرنگ پایا؟ ہیں؟ بیرنگ آ وچ؟ بیرنگ کوئی نہیں۔ ہاں۔ آٹا کر تے باہر گیڑی رکھے، بارہ نہ چلسی۔ واہ۔ بڑا سوہنا جندرا بنیا جی۔ ایہہ ایداں دا مینوں بنا کے دینا اک۔ ہیں؟ مینوں بنا کے دینا ایداں۔ لے لویں۔ ایہہ اک جندرا ہوندا سی وڈا، گھوڑی اوہنوں سددے سی، کی اوہنوں؟ ایہہ ایویں بھلیکھا اے اوہ۔ اچھا۔ ایہہ بڑے بڑے سائنسی صاحب لایا اے۔ اسی جیہڑا اے نا، آہ وچ، ہاں۔ آہ رامے سر بیٹھے نا۔ آہ ورما جی وچ۔ آہ جیہڑا وچ اے۔ آہ یار۔ آر، آر، ہاں۔ آہ۔ آہ ورما وچ گھمدا۔ ہاں۔ ہاں۔ ایہہ آہ جتنا لا لویں رامے سر، جتنے لوہار کڈھا، مینار کڈھ کے دیویں۔ میں انعام کرنا، ایجنڈا نہیں بیٹھے ہوئے۔ ایہہ آر ہتھ نال کڈھی اے؟ ایہہ ہتھ نال کڈھے ہوئے۔ اوہو، ورما لوہے دا ہتھ نال بنایا۔ ایہہ انج بننا اے۔ ایہہ اک وار لمی پتری ہوسی۔ ہاں۔ ایہہ انج ہونا جیویں بٹا ہوندا روپیاں والا، چکدے آپاں کھیڈدے آ۔ ہاں، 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 ہاں۔ ایہہ اک وار انج ہو جانا اے ہتھوڑے نال۔ ہاں۔ بس بوری کڈھ کے نا تاک چھک لیا۔ آٹے نال منگا کے لا جاوے۔ ہائے ہائے ہائے، آہ جیہڑا وچ ورما آ، ہاں۔ آہ جیہنوں ٹچ لگیا ہویا، آہ جیہڑی پتری اے وچ، آہ ماڑی جیہی ہلایو، آہ دکھایو وچ۔ آہ ایدھر وچ کو نوں دکھا، آہ جیہڑی اے پتری اے۔ ایہہ تاں آٹا کوئی نہیں تے گدا ای تے لائیے چا تھوڑے بے سیویاں آ جاون۔ بابا کہندا جیہڑی ایہہ وچ ورما بنایا نا، اک واری سپرنگ طرح اوہنوں کٹ کے نا پتری نوں موٹی نوں۔ بٹا کر لینا۔ بٹا کر کے فیر اوہنوں کھچیا۔ مڑ چھکیا۔ اوہ ورما بن گیا۔ ایہہ عام توں نہیں نکلدے۔ ہاں۔ میری وڈیائی نہیں ایہہ۔ ہاں۔ میں کر کے لوہاراں نوں پھریا ہویا۔ ہاں، ہاں۔ اج جیہڑے میں سر پنج چھ گھر لوہاراں دے بیٹھے نیں، مینار کڈھ کے دیویں تے میں انعام دینا نا۔ واہ، واہ، واہ۔ بابا، فیر اپنے دماغ نال جھٹکا جیہا حساب لایا اے توں۔ ہیں؟ اپنے دماغ نال جھٹکے حساب لائے ہوئے توں۔ یار، تینوں دسیا، آہ وی ویکھیا اے بندا۔ اچھا، بندا وی۔ کسے تھاں تے۔ کہاڑی ویکھی اے، دانت ویکھیا اے، نیل ویکھیا اے، جندرا ویکھیا اے، گھر آ کے بنایا۔ واہ، واہ، واہ۔ واہ یار، کیا بات۔ بابا کہندا وی کتے کہاڑی بندی ویکھی، آ کے کہاڑی بنائی۔ کتے نیل بندا ویکھیا، نیل گھوڑیاں دیاں انگلیاں لتاں نوں ہوندے سی۔ تینوں پتہ اے۔ چورا کاری توں۔ ہاں۔ بڑے بھارے نیل تے بڑی محنت نال بندے سی۔ محنت نال۔ ہیں، 10-10 سیر دے تاں لوہا لگدا سی۔ لگ جاندا اے۔ تے اوہ نیل کتے بندا ویکھیا تے آ کے نیل بنا لیا، کتے توا بندا ویکھیا، آ کے توا بنا لیا۔ یار۔ سرویا صاحب، ہر بندے دے وس دا روگ نہیں اے۔ سیانے کہندے آ وی گدھاں دا پچھا کریے نا تے اوہ مردار تے لے جاندیاں۔ بندہ ریس وی کرے تے چنگے کم دی کرے۔ ہاں۔ پچھا کرے کسے چنگی شے دا کرے۔ ہیں، کھرا کڈھے تے کسے چنگے دا کڈھے۔ وی چنگی تھاں دے پچھے۔ ایتھے جوئیا اے اپنے گنڈاس والے۔ ہاں جی۔ اوہ کہندا دو نیل بنا دے۔ اچھا۔ میں کہیا 3500 توں اک گھٹ نہیں بننا۔ اچھا۔ اوہ تاں کہے ٹھیک اے۔ ہن میں گل کیتی، نیل بنائیساں، کنجی تینوں دیساں، نیل میرا لاہ لویں، میرے واسطے پیسے حرام اے۔ واہ، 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 واہ۔ اوہ ڈھکوانج لایا؟ نیل بنا کے کنجی اوہ نوں دینی۔ ہاں۔ اوہنوں آکھیا جوئیا لاہ لویں۔ ہاں۔ تے میرے واسطے پیسے حرام اے۔ جے میرا نہ لوے تے حق حلال دے پیسے دیویں۔ جتن مار رہیا۔ بابے نے گل سنائی اے، جیہڑا نیل ہوندا سی نا، اک نیل آ، اوہنوں سدھی سدھی چابی لگدی اے تے اوہ کھل جاندا۔ بابے نے اوہدے چ چور راہ رکھیا، چور راہ، چور نال، وی اوہدے چ کوئی ہور بندے نوں چابی وی دے دئیے نا، وی ایہہ نیل کھول لے، گھوڑی نوں لگیا، اوہ چابی نال وی نہیں کھول سکدا۔ نہیں کھلدا۔ ایسا چور رستہ بنایا۔ بابے نے اپنا دماغ ورتیا۔ اوہنے گل بیاہ دے تھوڑی رہ گئی۔ اک گل اے۔ کیہدی؟ ایہدا کی پتہ کی ٹائم نکل جانی اے۔ ہاں۔ ایہہ گل پئے کرنے آں۔ ہائے، ہائے، ہائے۔ ہن کماں دے بیڑے بدھی رکھے نا۔ ہاں، اوہنے اوہ پتہ لگدا پیا۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ کم جیہڑا وی کیتا، وکھرا کیتا۔ ستھرا کیتا۔ واہ، واہ، واہ۔ ایہہ بابا گل آ شوق دی۔ توں کیتا شوق۔ شوق نال کیتا۔ ہاں۔ ایہہ کہ میرا پتر بکھ کریندی اے، اک شوق بنیندی اے۔ ہائے، گلاں دوویں۔ واہ، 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 واہ۔ کیا بات اے۔ ایہہ بھکھ کراندی اے، شوق کراندا کم۔ ہیں؟ تے اوہ کرنا تاں ایہی سی، بابے نے فیر شوق نال کیتا۔ جیوندے وسدے رہو، جیوندے وسدے رہو۔ اللہ تعالیٰ تہانوں صحت تندرستی دیوے جی، ایداں ای تسیں کامیاب رہو، لمبیاں زندگیاں دیوے۔ اسیں تہانوں ایداں ویکھدے رہیے کم کردیاں نوں۔ ویہندا رہسیں۔ ہاں۔ کم چنگا کرساں۔ ہاں جی، تہاڈی رونق آ جی ایتھے۔ اللہ تعالیٰ تہانوں، تہاڈے رزق چ برکت دیوے جی۔ بڑی مہربانی، بڑا چنگا لگا۔ تہاڈا ناں کی سی؟ سیفل۔ بابے سیفل نوں ملے آں، بڑا چنگا لگا۔ بڑیاں سوادی گلاں کیتیاں بابا جی نے تے دسیا بئی کم کی ہوندا، ہنر کی ہوندا۔ مجبوری توں وی کرنا، اوہنوں شوق بنا کے کرو۔ تے شوق بنا کے کرو گے تے فیر بندہ ایداں کسے نوں دسدا بئی میں آہ کجھ کیتا۔ تے بابا جی کولوں اسیں خصوصی طور تے دات بنوانا، اک دو شیواں ہور اسیں بنوانی۔ کہاڑی میں لے کے جانی بابا جی کول۔ بڑی مہربانی جی۔ جیوندے وسدے رہو جی۔ کوئی چاہ چو؟ جیوندے جی وسدے رہو، اپنے گھرے بیٹھے آں۔ ایویں گلاں تے لگے رہے آں۔ نہیں، کوئی نہیں۔ ہاں، کم ای گلاں دا ساڈا۔ جیوندے رہو۔ کوئی نہیں، جیسے تیرا کوئی حکم ہووے نا، ہاں، لے جاویں کوئی شے، کوئی نہیں رولا۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی۔ ہاں۔ دب لو جی بٹن۔